واہ واہ برکتاں ماہ رمضان دیاں، پھر کہہ دیو اے واہ واہ برکتاں ماہ رمضان دیاں، اس اللہ دے مہمان دیاں، چن چڑھیا ماہ رمضان دائے، سونے اللہ دے مہمان دائے، چن چڑھیا ماہ رمضان دائے، سونے اللہ دے مہمان دائے، ہویاں بند شیطانیاں شیطان دیاں، واہ واہ برکتاں ماہ رمضان دیاں۔ گل بڑی با کمال ہے، اللہ اللہ اللہ، کڑیاں آئیاں رحمتاں برکتاں نے، کڑیاں رحمتاں برکتاں پریاں نے، خوشیاں مومنہ تائیں چڑیاں نے۔ کنے راضی نے مومن؟ اللہ رمضان آ رہا ہے، اللہ رمضان آ رہا ہے، سبحان اللہ۔ اللہ جنہیں آئے نے نا آج، اللہ انہاں سارے رمضان دیا رحمتاں مانن دی توفیق دے، جنیاں میریاں ماما بہنہ ہوتے آئیاں نے، اللہ انہاں نو بھی رحمتاں برکتاں سمیٹن دی توفیق۔ کڑیاں رحمتاں برکتاں پریاں نے، خوشیاں مومنہ تائیں چڑیاں نے، دیکھو رحمتاں تمبو تان دیاں، ادھر میرے وال دیکھو رحمتاں تمبو تان دیاں، واہ واہ رحمتاں ماہے، واہ واہ برکتاں ماہے رمضان دیاں، تنگ دست یا کوئی بیمار ہوئے، ہائے ہائے تنگ دست یا کوئی بیمار ہوئے، بے اولاد یا کوئی لاچار ہوئے، آوازاں آؤں دیاں نے رب رحمان دیاں، واہ واہ برکتاں ماہے رمضان دیاں۔ تے گل بڑی پیاری ہے، ہندی رب دی عام منادی جی، ہندی رب دی عام منادی ہے، کرو بدیاں دی بربادی ہے، اللہ اللہ، ہندی رب دی عام منادی ہے، کرو بدیاں دی بربادی ہے، ایک کڑیاں نے رب نو منان دیاں، ایک کڑیاں نے نیکی کمان دیاں، واہ برکتاں ماہ رمضان دیاں۔ فرمایا صوفی دا دی شیاطین، اللہ شیطانہ نو جگر دیں دینے، وَمَارَدَ دل جنوں جڑے شرکش جن نے انہاں نو بھی جگر دیتا جاندہ ہے، وَغُلِّقَتْ أَبْوَابُ النَّارِ، تے جہنم دے دروازے سارے بند کر دیتے جاندے نے، فَلَمْ يُفْتَحْ مِنْهَا بَابٌ، جہنم دے دروازے جڑے بند ہو گئے نے، انہاں جو پورا رمضان کوئی دروازہ کھولیا ہی نہیں جاندہ، سبحان اللہ سبحان اللہ۔ وَفُتِحَتْ أَبْوَابِ الْجَنَّةِ، تے جنت دے دروازے کھول دیتے جاندے نے، فَلَمْ يُغْلَقْ مِنْهَا بَابٌ، جنت دے دروازیاں چو کوئی دروازہ بھی بند نہیں کیتا جاندہ، اللہ اللہ اللہ۔ فَيُنَادِي مُنَادٍ، ندا دین والے فرشتے گلی گلی ندا دے رہے ہیں، گلی گلی آوازاں دے رہے ہیں، گلی گلی منادی دے رہے ہیں، توجہ میرے وال گوڑے چھڑ دیا کرو، توجہ میرے وال، میرے چہرے تے نگاہ رکھو، گلی گلی ینادی منادن، منادی کرن والا منادی کردہ کی آندہ ہے، یا باغی الخیر اقبل، اور نیکیاں کرن والیا نیکیاں اور زیادہ کر دے، قرآن پڑھنے والیا قرآن اور زیادہ پڑھ، صدقات و خیرات کرنے والیا اور زیادہ کر دے، روزے رکھن والیا اللہ دے سامنے جھک جا، نہ تقوی اختیار کر لے، سبحان اللہ سبحان اللہ۔ یا باغی الخیر اقبل، سبحان اللہ سبحان اللہ۔ یہ فرشتیاں دیا کل رات نو ڈیوٹیاں لگ جانی ہیں، ہونا گلی گلی آواز دے لیے، یا باغی الخیر اقبل،
اور نیکیاں کرن والے نیکیاں رج کے کر جلدی کر یا باغی الشر اکثر اور گناہ کرن والے گناہاں تو رک جا گناہاں تو رک جا گناہ بند کر دے اللہ دی رحمت دا مہینہ تے بخشش دا خزینہ ہے فرمایا وَلِلَّهِ اُتَقَاءُ مِنَ النَّارِ اللہ اس مہینے دے اندر روز افطاری دے ٹائم جہنم دے کولوں اپنے بندے آزاد کر دے دینے وَذَلِكَ كُلُّ لَيْلَةٍ ہر رات فرشتان دا یا باغی الخیر اقبل یا باغی الشر اکثر اور نیکیاں کرن والے ہو نیکیاں زیادہ کر دے ہو آئیے اگے آواں فرمایا حضرت ابو ہریرہ راوی نے آندے نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذا جاء رمضان فتحت ابواب الرحمہ فتحت ابواب الجنہ فتحت ابواب السمائی اللہ آسمانہ دے دروازے کھول دیں دینے رحمت دے دروازے کھول دیں دینے اللہ اپنی جنت دے دروازے کھول دیں دینے اللہ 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 حق اللہ آئیے اگے چلا یہ رمضان کا مہینہ یہ تیری میری بخشش دا خزینہ تے بابا جی آندے نے ترجمہ سن لو آیا ڈگ قریب رمضان پیارے آیا ڈگ آ گیا پرسوں آیا ڈگ قریب رمضان پیارے کچھ کھٹ لے اس بازار وچوں قسمت والڑے جنس خرید کر دے کاٹا نہ پوے اس بپار وچوں متے تینو پوے پشتاونا ہوئے پھر توشہ بن لے اس دیار وچوں چلا آمد ہے رمضان چلا آمد ہے قسمتاں جگاونے نو ہائے ہائے چلا آمد ہے قسمتاں جگاونے نو سما ایسا اس بہار دائے لٹن والے او لٹ لو نیکیانو لگا ہویا ٹیر امبار دائے موت آئی مول نہ ٹل مل سی ہاتھ آوے نہ وقت خوش گوار دائے واہ سبحان اللہ ساڑھے پاگ جاگے جانی سال پچھوں سانو ملن آئے آئے اٹھ جملہ قدم پیارے آئے تیرے گھر چل کے رب دا مہمان آئے آئے جلوہ ویخ دیدار انوار سونا نالے انزل فیہ القرآن آئے آئے ایک نیکی 70 نیکیاں سانو ملن ساڑھے نفل فرض دا رتبہ ودان آئے آئے اللہ اللہ حق اللہ ذرا غور کیجئے جگان دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے جیڑے بندے سحری کر دینے سری فرمایا ان اللہ ملائکتہ یصلون علی المتسحرین جیڑے لوگ سرگیاں کر دینے اونا دے اتے آسمان دے فرشتے درود پیج دینے
مراد کی انہاں واسطے فرشتے بھی رحمت دیاں دعاواں کردے تے سحری جدوں کرنی ہے نا سحری نیت دی ہے نیت دی ایک ضروری نہیں نیت کی ہے ملم یثبت الصیام قبل طلوع الفجر نیت یہ ہے کہ فجر تو پہلے نیت کرنا کہ میں روزہ رکھنا محدثین نے لکھا ہے کہ نیت کر کے بندہ رات کو سو گیا سویرے جاگ نہیں آئی لیٹ اٹھیا فرمایا کچھ کھائے پیے نا اگر وہ روزہ نبھا سکتا ہے تو رکھ لے اللہ انشاءاللہ انہوں روزے دا ثواب عطا کر دے گا کیونکہ رات نو نیت کر کے سنتا ہے تے اے جڑی نیت کر دے نا روزے دی وابے سو من قتل نویت من شہر رمضان ایک انڈیا دے کیلنڈر تے مل سکتی ہے حدیث سے دعا نیت نہیں مل سکتی ایک نو میں پوچھا میں نیت کی دلیل آتا کیلنڈر ہی ہے پڑھی کیلنڈر تے اور بھئی اس نیت کا کوئی تعلق نہیں موضوع من گڑت روایت ہے انڈیا جو چل کے پاکستان سے پہنچی ہے تو سانو نیت انڈیا والی نہیں چاہیے سانو مکے مدینے والی چاہیے سانو انڈیا والی نیت نہیں چاہیے اللہ اللہ دوسرا ہے کہ بندے دے غسل فرض ہے واجب ٹائم تھوڑا ہے پہلو استنجا وغیرہ کرے وضو کر کے روزہ رکھ لے بعد غسل کر کے نماز پڑھے کوئی ضروری نہیں کہ غسل کر کے ہی روزہ رکھے روزے دا ٹائم فوت ہو جائے گا غسل بعد بھی ہو جائے گا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ دے کول ایک بندہ ہوتا ہے آن کے آندا عبداللہ جی انہوں ایک مسئلہ دسیا جے فرض غسل واجب ہو گیا ہے تے سری دا ٹائم تھوڑا ہے میں غسل کراں گے روزہ رکھاں فرمایا پہلو غسل کر بعد روزہ رکھ یہ بندہ چلدا چلدا اماں جی عائشہ کو پہنچ جاندا ہے ماں جی نو جا کے آندا اماں جی یہ مسئلہ ہے اماں جی فرماندیاں نے پہلو تو وضو کر استنجا وغیرہ کر کے وضو کر کے روزہ رکھ لے بعد غسل کر کے نماز پڑھ لے وہ آندا اماں جی عبداللہ بن عمر تے آندے نے رضی اللہ تعالی عنہما پہلو غسل کرے روزہ بعد رکھے اماں جی فرماندیاں نے اللہ عبداللہ بن عمر تے رحم کرے نبی دیاں راتاں عائشہ دے بستر تے گزردیاں سن عبداللہ بن عمر دے بستر تے نہیں سن گزردیاں آئیے میں آگے چلا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے دنیا دے لوگوں روزہ جڑا ہے یہ ٹال ہے روزہ کی ہے الصیام الصوم جنہ روزہ ٹال ہے فرمایا لوگوں نبی علیہ السلام نے فرمایا ثم قال الا ادلک علی ابواب الخیر الصوم جنہ والصدقۃ تطفئ الخطیۃ کما یطفئ النار وصلاۃ الرجل من جوف الليل ثم تلا تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون آقا فرماندے نے کیا میں تھانو خیر تے بلائی دے دروازیاں دی خبر نہ دیاں فرمایا لو کیوں نہیں اللہ دے رسول فرمایا الصوم جنہ روزہ ڈال جہنم دی اگ دے اگے واڑ ڈال کینوں آندے نے اور جدوں دشمن وار کردا تلوار دا تے اگے کی کردے ہن ڈال روزہ ڈال کالے تو صرف جہنم تو نہیں چگلی تو بھی ڈال غیبت تو ٹالے گالی تو ٹالے لڑائی تو ٹالے بولتے نہیں ہونا بے ایمانی تو جھوٹ تو ٹالے اگر روزہ رکھ کے تو غیبت کرنا ہے چگلی کرنا ہے جھوٹ بولنا ہے بے ایمانی کرنا ہے کم تولنا ہے لوکاں نہ بکواس کرنا ہے وہ تو آواز آتی ہے تیرے بھوکے پیاسے رہن دی مینوں لوڑ کو نہیں رہنی دے نبی علیہ السلام ایک سفر دے اندر نے آپ مدینے تو مکے دی طرف آ رہے ہیں راہ دے وچ نا پڑاؤ ڈالیا ایک صحابیاں دا اللہ رسول بیبیاں جڑیاں نے نا او تے چالی روزہ بڑا لگا ہے تے اجازت دیو کہ روزہ کھولنا فرمایا انہاں چروکنا کھول لیا میں انہاں نوں اجازت کی دینی اللہ رسول او کیویں فرمایا انہاں نوں کہہ کراؤ کہہ
جدو انہوں نے سنگ چنگل ماری نا تے کہہ کی تے اندروں گوشت تے لوتھڑیا فرمایا نہ چروکنا کھول اللہ رسول نے کوئی چیز کھا دی نہیں گوشت فرمایا دوویں جنے بیٹھ کے غیبت کردیاں سن نہ بھیاں تے غیبت کرنے والا کون ہے انہیں اپنے مردہ بھائی دا گوشت کھاتا ہے جے روزہ رکھ کے تو غیبت کرے تے کوئی روزہ نہیں آنکھ دا بھی روزہ ہے کان دا روزہ ہے ہاتھ دا روزہ ہے زبان دا روزہ ہے تیرے انگ انگ تے لو دا روزہ اگر تو آنکھنا غیر نو وینا سارا دن موبائل پھڑیا ہے تے فیس بک ویکھی جانے حرام کردہ چیزاں ویکھی جانے تے روزہ رکھے رب آندے منوں تے روزے دی لوڑ نہیں اور قرآن پڑھو قرآن عام دنوں چ ایک لفظ دیاں 10 نیکیاں ملدیاں نے رمضان چ قرآن پڑھن دے ایک لفظ دے 70 نیکیاں ملدیاں نے قرآن کی تلاوت کثرت نہ کیجئے اور رات کو قیام بھی کیجئے کیونکہ جگہ دے پیر نے فرمایا نا فرمایا لوگوں روزہ ٹالے تے صدقہ جیڑا ہے تھوڑیاں گناہاں نو ایویں بجھا دیندا ہے جویں لکڑیاں دی اگ نو پانی بجھا دیندا ہے تے نماز جڑی ہے پچھلی راتی اٹھ کے پڑھنی اے دے ورگی نماز ہی کوئی نہیں اے دے ورگی نماز ہی کوئی نہیں تتجافا جنوبہم عن المزاج يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون پچھلی راتی نرم تے گرم بستر چھڑ کے اللہ دی عدالت دے اندر حاضر ہونا تہجد دی نماز اللہ دے ہاں بڑی لاڈلی نماز تے جڑے پڑھ دے نے رب نو بھی بڑے لاڈلے بول دے نہیں ہونا وہ بھی وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا جڑے میرے نے نا انہاں دیاں راتاں قبراں تے دھوئیں دکھا کے نہیں لنگدیاں ڈانکے مار کے نہیں لنگدیاں شرابہ پی کے بدکاری کردیاں نہیں لنگدیاں انہاں دیاں راتاں لنگدیاں نے سجدے کر کر کے رکوع کر کے اور چھڈ منجی نہ نیند پیاری کر اٹھ مصلے تے سواری کر ڈگ سجدے گریا زاری کر ادھر رو رو عرش ہلا دے تو سبحان اور جیڑی اکھ جگراتے کٹ دی نہیں وچ سجدے اتھرو سٹ دی نہیں جتھوں روکیا اوتھوں ہٹ دی نہیں تتا سرمچو اس وچ لگا دے تو واہ لذتی رات کھلونے دی ہاتھ بن کے کئی دی ہونے دی پیارے رب دے اگے رونے دی واہ صدقے اس روانے نو ربا دے دیدار دیوانے نو پا دے خیر ملنگ مستانے نو واہ لذتی رات گریا زاری دی وچ نفلا رات گزاری دی واہ واہ نیندر اس کماری دی اگ لاواں میں لیف سرانے نو واہ واہ لذتی رات قیام اندر نشے واوانی پاک جام اندر اٹھ پی کے ویخ قیام اندر تینو لنگ گئی رات اتانے نو اللہ اکبر یہ راتاں آ گئی نے کنیاں تراویاں نے بولیا جی 8 کنیاں نے اور 11 3 ویدر بھی پاؤ کی گل بھوک لگی ہے نہ اما جی عائشہ فرماندیاں نے آپ رمضان غیر رمضان دے کنیاں رکھتا پڑھ دے 11 رکھتا
صرف 11 احد عشر رکعت. ہن مولوی نے 20 پڑھنیاں. کنیاں 20. یہ بھی ہے نا. حضرت عمر بن خطاب قائد رضی اللہ نی خلافت کے اندر تراویح کی نماز ہوئی. حضرت ابی بن کعب سیدنا تمیم داری دونوں قرآن دے قاری رضی اللہ تعالی عنہما انہاں دعا کاریاں نو میرے نبی نے میرے حضرت عمر نے کی کیا لوکاں نو احد عشر رکعتن 11 رکعت تراویح پڑھاؤ. اور میں منبر تے کھڑا قرآن ہاتھ پھڑ کے کہہ رہا 11 رکعتاں ہی نبی دی سنت ہے. آپ نے 3 دن تراویح دی جماعت کرائی 8 رکعتاں پڑھائیاں. چوتھے دن کیوں نہیں پڑھائیاں؟ فرمایا مینوں ڈر ہے کتے تھوڑے تے تراویح فرض نہ ہو جان تے اج فرض ہو جاندیاں تے مولویاں دی بھی رہ جانیاں. بول دے ایتھے مولوی سویرے فجر دی نماز نہیں پڑھدے تے تراویح کنے پڑھنیاں؟ وہ بول دے فرق. میں منبر تے چڑھ کے قرآن پڑھ کے کہہ رہا وضو کر کے کہہ رہا مسجد وڑ کے کہہ رہا کوئی دنیا دا مولوی صرف لاہور دے نہیں پورے پاکستان دے نہیں پوری دنیا دا کوئی مولوی میں چیلنج کر رہا پوری دنیا دا کوئی مولوی پیغمبر دی ذات کو لو صحیح سند دے نال 20 تراویح پیش کر دے رب کبریا دی قسم کھا کے کہنا اس مولوی نے ایک پلے چ بٹھا کے نا او دے وزن تے برابر تے تول کے نوٹ نہ دیا پوری زندگی منبر تے نہیں آویں. آؤ تے صحیح آؤ تے صحیح صحیح تراویح پیش کر. پتہ کیا تراویح دسدا پیا کہ تراویح 20 لو صاحب لا لو مولوی دی دلیل سنو. اینو آندے نے العلم چھچڑا تن ول کھچوا روندے تشریح کرن بھئی عمل اسے دا ہی اجر لبنا جیڑا پیغمبر دی سنت اور آپ دے طریقے دے مطابق ادا کیتا جائے گا. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے آئیے ذرا غور کیجئے حضرت حذیفہ نبی دے صحابی نے آندے نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام واسطے میں اپنے سینے نو تکیہ بنا دیتا تے میں کہنا اللہ دے رسول مینوں کوئی بات دی وصیت کر دیو. آقا فرماندے نے من قال لا الہ الا اللہ ابتغاء وجہ اللہ ختم لہ جس بندے نے لا الہ الا اللہ پڑھ رہا ہے اللہ دی رضا واسطے لا الہ پڑھدا دنیا تو چلا گیا ہے فرمایا داخل الجنہ یہ بندہ ڈائریکٹ جنت داخل ہو گیا ہے. من صام یوما ابتغاء وجہ اللہ جس بندے نے اللہ دی رضا واسطے روزہ رکھیا ہے ختم لہ روزہ رکھیا دنیا تو فوت ہو گیا بہا فرمایا داخل الجنہ یہ بندہ بھی قیامت نو جنت ڈائریکٹ داخل ہو جائے گا. جس بندے نے صدقہ کیتا ہے ومن تصدق بصدقۃ ابتغاء وجہ اللہ ختم لہ بہا دخل الجنہ جس بندے نے صدقہ کیتا ہے پھر وہ دنیا تو چلا گیا ہے فرمایا اے وی بندہ داخل الجنہ اللہ دی رضا واسطے رب دے راہ وچ خرچ کرن والا اے بندہ مر گیا ہے. آقا فرماندے نے اے وی ڈائریکٹ جنت چ داخل ہو جائے گا. رب نے انہاں تیناں بندیاں دا حساب لینا ہی کوئی نہیں. روزے دارو تسی کو سمجھ دو تھوڑی معمولی عظمت ہے وہ بول دے نہیں. پیغمبر دیکھ صحابی آئے معاذ بن جبل قائد رضی اللہ تعالی آن کے آندے نے محبوب جی منو کسے بات دی ایسا عمل دس دیو جیڑا جنت دے قریب کر دے تے جہنم تو دور کر دے. جنت دے قریب کر دے جہنم تو دور کر دے. اخبرنی بے عمل یدخلنی الجنت ویباعدنی عن النار سونے ایسا عمل دس دیو جدے نہ میں جنت دے قریب ہو جاواں جہنم تو دور ہو جاواں. آقا علیہ السلام فرماندے نے قال لقد سألتنی عن عظیم اوے معاذ بن جبل بڑا وڈا سوال کر لے آئی بڑی وڈی سوال کی تئی.
آقا فرماندے نے فرمایا وَإِنَّهُ لَيْسَرٌ عَلَى مَا يَسَّرَهُ اللَّهُ وَإِنَّهُ لَا يَسَّرَهُ عَلَى مَا يَسَّرَهُ اللَّهُ عَلَيْهِ فرمایا اے ہے آسانی ہے جدے واسطے رب آسان کر دے پہلی گل تعبد اللہ ولا تشرکو بہ شیئا اللہ دی ذات نہ شرک نہ کری معاذ اللہ دی ذات نہ شرک نہ کری وَتُقِيمُ الصَّلَاةَ تے نماز پڑھدا رہی وَتُؤْتِي الزَّكَاةَ تے زکات دیندا رہی وَتُصُومُ رمضان تے رمضان تے روزے رکھدا رہی وَصِلَةُ الرَّحِمِ تے صلہ رحمیاں کردا رہی اے کم تو کر لے اللہ دی ذات نہ معاذ شرک نہیں کرنا نماز نہیں چھڑنی زکات ادا کرنی ہے رمضان تے روزے رکھنے نے اور صلہ رحمی کرنی ہے اے عمل تو کر لے قیامت دے دن اللہ تینو جنت دے قریب کر دے گا جہنم تو دور کر دے گا سبحان اللہ